For watching, don't forget to like, comment, share and subscribe only on Al Rahman Digital Channel. سیدہ فاطمہ نبی پاک دے بعد جتنے دن زندہ رہی ابو دی جدائی اندر روندی رہی خدا دی قسم نبی پاک کو ساریاں تھیاں نال پیار لیکن بیٹی فاطمہ نال فاطمہ بذات منی فاطمہ آقا فرماندے میرے جگر دا ٹکڑا جیڑا میری دھی نو دکھ دے وے گویا کہ مینوں دکھ دے وے گا میرے آقا نے جدوں فاطمہ بیٹی دی شادی کیتی آقا روزانہ بیٹی دا متھا چومن جاندے دھی دے گھرے جایا کر دے 4-5 دن لگاتار گئے آقا فرماندے نے بیٹی ہے تیرے بغیر میرا جی نہیں لگتا دھیے میں نو منہ جائیے تیرے بغیر میں اداس ہو جانا خدا دی قسم بیٹیاں کرے رکھن والیاں شے نہیں بیٹیاں مانتا نے آقا فرماندے نے بیٹی ہے تیرے بغیر نہیں رہا جاندا اللہ دی رحمت ہوندیاں نے جے بیٹی ابو نال پیار کر رہی ہے تے ابو بھی تین انتہا درجے دی محبت کرتا ہے اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے احساس تے عزت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے ماں نال وفا کردیاں نے پالی تو آواں کر دیاں نے ماں باپ دی ہمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے اچھی بیڑے وچ کنگ دیاں نہیں شرمندہ بوا لنگ دیاں نہیں تصویر شرافت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے نا شکوا کرن تقدیراں دا بڑا مان انہاں نوں ویراں دا اوے ویریو نکی نکی گل تے بہنا نال بائی کاٹ نہ کریا کرو ایک بہنا دی مولانا مدتاں گزر گیا میرا سکا پرا میں نو بلاندا نہیں میں کیا کی گل بنی آدھی امی تر گئی ابو تر گیا ماں باپ دی زمین جائیداد وچوں جڑا حصہ ہوندا ایک دن میں کہہ دیتا بھائی جان غریباں ماڑے نکے نکے بچے اللہ دیوں دی رسول نے جڑا رب نے حق رکھے ہیں نبی پاک نے دسیا ہے ماں باپ دی جائیداد وچوں سانو حصہ دے دیو بول کے آندا تو میرے واسطے مر گئی اج دے بعد میرے بوئے تے نہ آئی جے تو مر گئی میں تیرا برا تیرا جنازہ نہیں پڑھاں گا میں مر جاواں خبردار میرا منہ نہ ویکھی روئی جاندی ہے مولانا اے کوئی قصور ہے حق تے رب نے رکھے ہیں حق دی گل کیتی ہے پائی کاٹ کر کے بیٹھا ہے خدا دا نام جے بہنا نماڑیاں نو تنگ نہ کریا کرو آقا فرماندے نے جڑا تو بہنا نہ پیار کرے رب دے نام جنت عطا کر دیندا ہے جہنم نو دے تے حرام کر دیندا ہے چالا وچھڑن لا ویر اینا بھیڑا دے تے بھیڑا نہ ہون مانیاں جنا بھیڑا دے ویر کوئی نہیں اونا دنیا تے کی لینا نا شکوا کرو تقدیراں دا بڑا مان انہاں نوں پیراں دا پیراں دی غیرت ہوندیاں نے بہنا تے پرونیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے جد ڈولی وچ بیٹھ کے جاندیاں نے بیڑا سنجا کر جاندیاں نے بیڑے دی رونق ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے نبی پاک بھی اپنی بیٹی نہ محبت انتہا درجے دی کریا کر دے حضرات جدو حضور گئے آپ نے بعد 6 ماہ رو رو کے بیٹی فاطمہ نے گزارے نے 6 ماہ دے بعد سیدہ فاطمہ بھی رحلت فرما جاندیاں انا للہ و انا
الیہ راجعون. قرآن آندہ کل ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشہادہ فینبئکم بما کنتم تعملون. ومن توفیتہ منا فتوفہ